ایہہ پتہ نہیں انڈرائیو والا رہ کتھے گیا، میں سمجھ نہیں لگدی پئی۔ اللہ دی رحمت نال دیکھو نا، جانور میں کڈا سوہنا خرید لیا۔ تینوں کاہدی تڑپنی پئی؟ تینوں نہیں لینا، توں مہنگا، میرے وسوں باہر سی توں۔ ایہی صحیح آ۔ کتھے رہ گیا؟ سمجھ تے لگدی کوئی نہیں اے، لگدا تے ایہی آ رہیا۔ ہاں، لوکیشن وی ایہی لگدی۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، رضوان صاحب تسیں؟ ہاں جی، میں ہی ہاں۔ اچھا، انڈرائیو تسیں آ رائیڈ چکی اے؟ ہاں جی بھا جی۔ ہور سناؤ، طبیعتاں صحتاں؟ جی ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، نویں گڈی لئی اے؟ ہاں جی بھا جی، ایہہ کل ہی لئی اے۔ گڈ ہو گیا۔ اج پہلا دن ہیگا بھا جی۔ اچھا، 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 اچھا۔ اگے آ جاؤ، اگے آ جاؤ۔ کی حال اے؟ لو، پہلا دن آ، پہلا ہی تہاڈا نا مقدراں والا گاہک لبھ گیا تہانوں۔ اچھا جی۔ ایہہ پہلی رائیڈ ہی چکی اے؟ ہاں جی بھا جی، اج پہلا دن آ تے پہلے گاہک ہی ہو جی تسیں۔ میں کہیا جناب پرویز صاحب، تسیں نا ایہہ مقدراں والی چک لئی اے رائیڈ۔ اچھا جی۔ اللہ نے آہ ویہڑا دتا جی، ماشاءاللہ۔ ویہڑا ماشاءاللہ جی بہت چنگا جی۔ کنے دا لیا جی؟ ایہہ منگدے تے 10 لکھ سی، لکھ ہی گھٹایا، 9 لکھ دا لے لیا۔ ماشاءاللہ جی، رب کسے کسے نوں ہمت دیندا جی قربانی دین دی، ہر بندے دے وی نہیں نا۔ اللہ ساریاں نوں دوے، کل کائنات نوں قربانی دا۔ ماشاءاللہ ہے، توں وی نویں لے لئی ہلے تے۔ اوہ تے سدھا ہی ایدھر آ گیا۔ بھا جی اسیں کتے، ہاں جی بھا جی، پتہ کی وجہ اے، دیکھو نا 40، 42 کلومیٹر چلی اے تے میں کہیا چلو ایہدے تے کوئی جیہڑی کوئی دیہاڑی کوئی 200، 400، 500، 1000 لبھدا نا تے چلو۔ 1,70,000 خرچ لیا، ہلے تیرا کاروبار ہے نہیں۔ اوہنے بھا جی تے ادھار لئے نیں پیسے کسے کول۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، لکھ میرا وا، 70 کسے دا وا۔ لے تیری تر گئی۔ تر گئی؟ لائف سدھر گئی تیری۔ اچھا جی۔ میں مقدراں والا جدوں وی بلایا نا انڈرائیو تے، میں حالانکہ گڈیاں کاراں کول آ، پر رزق چلنا چاہیدا۔ نالے تہانوں 200-400 روپیہ دینا، نالے سکون نال گھر۔ بھا جی، ایہہ کوئی کوئی سوچدا وا ملک صاحب۔ ہر بندہ نہیں ایہہ سوچدا کسے دے رزق دے بارے چ، نہیں تے لوک تے کنجوس ہی بہت آ۔ ہاں جی۔ ہاں جی، دسو جی اپنا۔ ہاں جی، چلیے۔ آ بس چلدے آں، صبر کر 1 منٹ، صرف نا اوہ دوست گیا سی۔ تینوں بوتل شوتل پلا دیاں اونی دیر؟ نہیں نہیں، کوئی نہیں جی، بوتل میں پچھوں پی کے آیا نا، تسیں اوہدے وی نا وچ پیسے پا دینا۔ تے ہور سب ٹھیک ٹھاک؟ جی، شکر اللہ دا۔ چلیے فیر؟ چلو جی، چلیے۔ ہاں جی، بیٹھو جی، فیر چلیے آپاں۔ نہیں، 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 نہیں۔ آہ وچھا بہانا تسیں۔ وچھے نوں بہا کے لے جانا، ہر سال نا ریکارڈ لائے نیں آپاں۔ نہیں، مطلب کہ تسیں نہیں جانا؟ میں پچھے بہہ جاں گا، وچھا اگے بہانا تسیں۔ بھا جی، آہ وچھا بہانا وا؟ ہاں جی۔ ایہہ۔ کاہدے تے؟ موٹر سائیکل تے ویرے۔ بھا جی، ایہنوں موٹر سائیکل تے بہانا؟ ایہہ ایتھے ٹینکی تے بہانا، نویں ٹینکی، قربانی دا جانور جا رہیا تے۔ بھا جی، میری گل سن لو، موٹر سائیکل آ ایہہ، کوئی ٹرالا ٹرولا نہیں ہیگا۔ مطلب کہ یا تسیں بہہ جاؤ، بڑی حد اک تسیں بکرا لے لو۔ اوہ بندے مطلب کہ دیکھیا نہیں تسیں موٹر سائیکل تے جاندے، پچھے بکرا لے کے بہہ جاندے آ۔ توں دیکھیا نہیں انڈیا والے، اوہ انڈیا چ اک گاؤ ماتا نوں لئی جا رہیا۔ ایہہ میں وی لے کے جانا۔ کتھے؟ ایہہ گھر لے کے جانا، توں ٹینکی تے بہانا۔ ایہہ فیر آپاں گھر نہیں جانا، فیر آپاں اوتھے ہی جانا وا جدوں ایہنوں بہانا نال۔ ہاں، تے 4 سالاں توں تے انڈرائیو والے جیہڑے آندے آ موٹر سائیکل تے، اوہ جا ہی رہے۔ پچھلے سال نا میں بکرا لے لیا۔ اچھا، اچھا۔ اوہنوں وی اگے ہی بہایا۔ ایڈا ایڈا سنگ سی، اوہنے کتے شوخی کیتی۔ کیہنے؟ انڈرائیو والے نے، تیرے پیٹی بھرا نے۔ اچھا۔ اوہنے ماریا وکھی چ سنگ، ایڈا مورا کرتا، موقعے تے ہی گیا۔ آ توں وچھا اگے بہانا تے آپاں چلیے۔ او بھا جی، میری سنو تے گل، ایہدے تے وچھا نہیں بہنا، ایہدے تے بندے پتہ نہیں کداں بہندے، ایہدے تے میں تیجی سواری نہیں بہندا۔ توں کیوں نہیں بہندا؟ او بھا جی، میری مرضی، مطلب کہ کم کرن لئی نکلے آ نا۔ آہو۔ آ 270 روپے دی رائیڈ آ۔ ہاں جی۔ میں 370 دینے، میرا وچھا بہا۔ نہ کیتی میں تیرے دند کڈھ دینے۔ بھا جی، میرے کول دند کڈھنے کہ تسیں میرے کول کم دا بندے کوں بہاؤ، کوئی جانور کوئی چھوٹا بٹھا لو تسیں، اپنا بکرا۔ اوئے چھوٹا، اللہ نے مینوں، اللہ دی رحمت نال توفیق دتی، چھوٹا کی بہانا بھائی؟ جے تینوں توفیق وچھا لیا 9 لکھ دا، اوہ بہانا۔ تے توفیق دتی، کوئی وڈی گڈی کرا تے توں موٹر سائیکل تے بہاؤن ڈیا یار۔ وڈی گڈی ساڈے نا رول آ۔ کاہدے رول آ تہاڈے؟ ساڈی منت آ، اک ادھا انڈرائیو والا لینا تے فیر جانا۔ تے فیر اپنے چھوٹے بھرا نوں لکوں لے آ، اوہنوں سانوں لین ڈیا توں۔ واہ بچیا، 270 سی نا؟ ہاں۔ 370 دینے۔ وچھا کھول کے بنھ۔ وچھا میں کتھے کھولنا؟ تے اوہ وی تسیں کھولنا۔ کوئی گڈی گُڈی تے بہاؤ، ایہدے تے وچھا نہیں بہنا۔ او گڈی تے کیوں بہاواں بئی؟ میری مرضی۔ توں سالا لگدا توں میرا، اینیاں گلاں سنان ڈیا۔ او یار، تے توں ٹائم تے توں میرا ضائع کرنا، ایہدے تے بہندا میں بھلا، دس مینوں کداں بہنا ایہدے تے؟ ایتھے اوہنے انج پچھلیاں لتاں رکھنیاں۔ اچھا۔ ایتھے اگلیاں لتاں۔ ہاں۔ تے جائی دے۔ ایتھے پچھلیاں، ایتھے اگلیاں تے مڑ کے دا ٹائر پنچر تے گڈی بہہ جانی آ۔ ہاں۔ کیہڑی؟ آہ جیہڑی گڈی آ۔ میرے کول قسم چکا لا، کل وچھے میں چار جاندے دیکھے آ، آہ نکی جیہی سوزوکی ویگن تے، اوہدے ٹائر نہیں بیٹھے۔ او بھاجی، اوہ ویگن آ، ایہہ موٹر سائیکل آ، ایہہ تے کداں بہاؤنے آ، مینوں ایہہ تے دس۔ توں ایتھے بہنا۔ اچھا۔ وچھے نے ایتھے بہنا۔ اچھا۔ اگلیاں لتاں ایتھے۔ ہاں۔ تے جائی دے۔ بس ٹھیک آ، ایتھے سارا کجھ بہا کے پچھوں آپاں دھکا لا کے لے جائیے۔ کوئی موٹر سائیکل آ، کیہڑا کھوتا ریڑھی آ یا کوئی ٹرالا ٹرولا وا جیہدے تے بہاؤنا وا۔ رائیڈ چکی اے نا توں؟ چکی آ۔ تے وچھا بہا۔ او بھاجی، میں بندیاں دی چکدا کہ میں جانوراں دی چکدا واں؟ او جانور نہیں کہنا۔ ہاں۔ توبہ کر، توبہ کر، ایہہ اللہ دی راہ تے جانے آ۔ ہاں۔ اللہ دی راہ تے توں جانا، جداں توں کہن ڈیا مینوں، فیر توں وی میرے نال ای جانا۔ نہیں، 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 میں اتر جانا ہوناں۔ توں کیوں اترنا؟ توں وی میرے نال ای مرنا وا۔ او پچھلی واری تینوں میں اک ہور بڑے شغل دی گل دسدا۔ اوہ توں پچھلی واری نا اسیں لے کے جا رہے سی ویہڑا۔ اچھا۔ اوہ ذرا چھوٹا سی۔ اچھا۔ بس اوہ انڈرائیو والے نے نا شوخی کیتی۔ کی؟ اوہنے کتے انگل چنگل لا تی اوہنوں۔ ہاں۔ انج ای پچھ لیا کہ بڑا تگڑا وا۔ اچھا۔ اوہنے ماری دلتی، دل تے وجی، اوہ وی پھڑک گیا۔ تے تسیں جانور دے نال بندے دی وی قربانی دیندے؟ ایس واری فیر تیری ہونی آ۔ آ کر تے رہے آں آپاں۔ او نہیں، نہیں، نال توں اپنی وی دے۔ آ وا بئی انڈرائیو والا جیہنوں لے کے جانا آپاں۔ ہاں جی، آ وا جیہنوں توں اتے لے کے جانا وا۔ ایہنوں غور نال ویکھ لے۔ اپر توں ہی بہنا۔ اپر میں بہنا؟ رکشے تے آ جانا۔ توں رکشے تے کیوں آؤنا توں؟ توں وچھا لے جا نا۔ تے پچھے پھڑ کے کیہنے بہنا وا؟ وچھا؟ ہاں۔ او توں انج پٹ گھٹ لئیں، انج بہا کے نا سینٹر چ، انج ہینڈل پھڑیں، سینٹر چ وچھا بہا۔ بھاجی، وچھا وا، ایہہ کیہڑا وی کتا وا جیہڑا میں اگے بہا لواں؟ ایہہ وچھا توں لے کے جانا۔ ایہہ میں کتھے لے جاواں؟ گھر لے جاواں اپنے میں؟ چل گھر لے جا۔ گھر لے جاواں، کوئی بندے والی گل کر۔ او یار، کی گل آ؟ کدھر چلا، کدھر آ؟ او یار، کتھے چلے؟ کوئی جے توں جانا، توں بہہ، کوئی چھوٹا بکرا لے بہہ تے آپاں چلیے۔ جدوں میں لیا ای وچھا، میں تینوں کیوں کہواں بکرا لے؟ تے جے 9 لکھ دا ویہڑا لے لیا تے وچ کوئی 5، 7، 10 ہزار دا کوئی گڈی وی کروا جیہدے تے لے کے جانا، ایہدے تے لے کے جان ڈیا توں۔ چل 3.5۔ صبح صبح the time آ، پہلا گاہک ای متھے لگ گیا۔ کوئی نہیں، میرا ببر شیر۔ اچھا، کیہڑا ببر شیر؟ میں کتا ہو گیا ایس ٹائم؟ غصہ نہ کر۔ ہاں۔ 370 سی نا؟ آہو۔ 270 تے 100 ودھایا۔ آہو۔ ہن اکٹھا ای 200 ودھا تا، 570، ایہہ توں بہتا نہ۔ بھاجی، جے بچاں گے تے آپاں لواں گے 270، 470، اوہ کتھوں آؤنا وا موٹر سائیکل دے اتے؟ توں پہلے ای لے لا نا۔ پہلے میں کتھوں لے لواں؟ میرے کول لے لا۔ کتھوں لے لواں؟ ہیگے تیرے کول؟ آہو۔ تے فیر کوئی وڈی گڈی کرا، اوہدے تے لے جاؤ۔ ہاں۔ او یار، انڈرائیو کرائی آ۔ بھاجی، انڈرائیو تسیں۔ میرا بچہ، توں لے کے جانا، توں ریکویسٹ ایکسپٹ کیتی اے نا۔ آہو۔ ایہہ تینوں لے کے جانا پینا۔ توں موٹر سائیکل تے چل، میں تور کے لے آؤنا ایہنوں۔ تور کے؟ ہاں۔ 9 لکھ دا، اللہ دی راہ تے دینا تے ترن لئی دینا، ترن لئی دینا۔ میں تینوں دسیا، اوہ جاندا بھلا اوہدے تے، اوہ ایتھے بھڑکن ڈیا، تے جدوں اتے بہہ گیا اوہنے تے میرے موڑوں ہلا دینے آ۔ نہ، نہ، نہ۔ ایتھے نہیں ٹک کے بہن ڈیا اوہ۔ بھڑکنا، بھڑک۔ بھڑکنا۔ چپ کر جا، اوہنوں میں سمجھا دینا۔ ایہی آ۔ ایہو ای آ جیہدے توں ڈھڈ مارنی آ، ایہی جیہدے توں دلتی مارنی آ وا۔ آ جدن توں قربان ہونا، پہلوں ایہدا سر لویں توں۔ ایدھر ویکھ، میرے ول نہ ویکھ۔ ہاں۔ اوہنے ہن دیکھ لیا۔ تینوں وی ویکھیا وا۔ میری گل سن لا۔ تیری سناں۔ توں اے میرا ویر۔ ویر رہ کتھوں گیا؟ توں مینوں جانور دے نال میری قربانی کراؤن ڈیا۔ چل آ جا۔ آ جا۔ ایہنوں ویکھ لے غور نال، ایہنوں ویکھ۔ ایہدے مار ڈھڈ دے۔ او تیرا بہنوئی اے، جیہنوں شکایتاں لا کے 9 لکھ میں خرچیا۔ او جو، جو، جو۔ چل ہن لے کے چل۔ کتھے میں لے کے جاواں؟ میں گھر لے جاواں؟ ایہدے تے جاندا وا؟ مینوں دیکھ، پاگل ایں توں؟ تیرا دماغ نہیں کم کردا وی ایہدے تے جاندا وا ویہڑا؟ چل جانا اے۔ ایڈا تے وچارا معصوم جیہا تے ہیگا۔ تے کیڈا معصوم آ۔ توں وی پیسے بچا، ایہنوں موڈھیاں تے رکھ کے لے جا۔ جنوں؟ آہ جیہڑا 500-700 مینوں دینا، اوہ وی بچا توں۔ موڈھیاں تے رکھ کے لے جا۔ توں میری گل سن لا۔ ہاں۔ ایہہ تینوں لجانا پینا۔ مینوں کتھے لجانا پینا وا؟ ایہہ تن چار اگے رگڑے گئے، ایتکی توں جانا۔ میں کیوں؟ توں رائیڈ بک کیتی؟ کیتی آ۔ ایکسپٹ کیتی؟ آہو۔ میں گل کیتی، توں کہیا جی میں آ رہیا، میں کہیا میں وچھیاں دے کول کھڑا منڈی چ، توں کہیا میں آ رہیا۔ ہاں جی۔ رائیڈ بک ہو گئی۔ ہو گئی۔ بٹھا ایہنوں اگے۔ او یار، ایہنوں میں کتھے بٹھا؟ او لے کے چل ایہنوں۔ ہوندا وا۔ توں ایہنوں لے کے چل۔ توں لے کے چل۔ توں لے کے چل ایہنوں۔ آؤ، آؤ، آؤ۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ ایدھر ہو جا۔ تیرا میری ہو گئی گل پوری ہن۔ ہاں جی۔ ایہہ بچہ میرا معصوم جیہا لے کے جانا توں۔ اچھا۔ ایہہ بہتا کچھ نہیں، ایہنی انج نا ایہدی عادت آ۔ کی؟ ایہہ جتھے چک ماردا نا، ہاں، اوتھوں موڈھا ای کھچ لیاندا۔ ایہہ بوہتا موڈھیاں تے چک ماردا انج۔ تینوں سارا اینا کچھ ایہدا پتہ، توں بچپن توں پالیا وا ایہہ؟ بچپن توں نئیں پالیا، جنہاں کول لیا اوہناں نے دسیا احتیاطی تدابیر۔ تے جنہاں کول لیا نا، اوہناں نوں نال ایہہ وی کہو کہ بھا جی گھر چھڈ کے آؤ۔ اوہناں نے کہیا جی کہ تسیں ان ڈرائیو بک کر لئی آ، نئیں تے اوہ تے ٹرالی مینوں مفت دے رہے سی۔ تے فیر مفت لے جا تے مینوں نئیں، ہن جدوں میں زبان دا پکا بندہ۔ توں زبان دا کچا بندہ واں، مینوں جا۔ چلاں کدھر؟ او یار چلاں، توں مینوں پہلاں، صبح صبح the time آ، میرا پہلا گاہک اے۔ ایہہ وی یار بھلا بیک کیوں کر رہیا؟ توں گل ای نہ منن ڈیا۔ ہاں۔ ایہنے تیرے دلتی مارن آیا۔ پراں ہو جا، ایہہ ہیگا وی جانور، ایہنوں کیہڑا عقل ہوندی پچھے کون آ، مالک آ کہ نوکر آ۔ تے تینوں بڑا عقل آ۔ او اک منٹ بھائی میری سن، توں جانا تے نئیں جانا تے میں اگلی ان ڈرائیو کر، مینوں فون وچ آؤن ڈیا وا۔ ایہہ توں میری آ کٹی نا تے میں تیری نوکری تے گڈی کھوہ لینی۔ یار نوکری تے توں گڈی کھوہ لینی اے۔ چابی کدھر لاندی؟ چابی کڈھ دے، مینوں جان دے، جانا تے چل چلیے فیر۔ تینوں کہیا نا، آہ میرا وچھا لے کے جانا توں۔ تیرا وچھا میں کتھے لے جاواں؟ چل۔ آہ میرا وچھا۔ آہ وے، اک منٹ۔ آہ لد لا، آہ لد لا۔ آہ ویکھ لے، آہ لد لا، آہ لد۔ ایہہ توں لدنا وا۔ یار میں کتھے لدنا واں؟ ایہہ توں لد کے لے جانا۔ آہ تے مینوں ایہدا پیو لگن ڈیا کالا، آہ وی کالا تے آہ وی کالا، ویکھ۔ ماشاءاللہ دیکھ، ایہہ وا 20 لکھ۔ ہاں۔ ایہہ کنے دا؟ ایہہ 25 لکھ دا۔ 25 لکھ دا۔ ہاں۔ اوہ 25 لکھ دا لیا، اک 15-20 ہزار روپیہ اوہدے تے وی لے کے ٹرالی۔ توں ماما لگدا ساڈی، چکی نا توں ایکسیپٹ کیتی۔ تے توں میرا ماما لگدا، ایہدے تے بہاؤن دا میں 1.75 لکھ دی لئی اے۔ ایتھے بہا۔ ایہہ تے پاگل ہو تسیں یار، ایہدے تے بہہ ہوندا وا؟ او تینوں بہانا پینا۔ چل بہا، آ۔ بہا کتھے؟ آ میرا معصوم آ۔ ایہنوں کسے دے حق چ بہاؤ۔ بہاؤ ایہنوں کتے، ایتھے ای بہا دیو جتھے کھلوتا وا۔ اے تینوں ایتھے بہا، ایتھے بہا۔ او یار، ایتھے کتھے ماراں ایہدے تے؟ ایہہ بکرا وا کہ اپنا ایہدا اک ایہدے تے بہاؤ۔ ایتھے ٹینکی دیو جی، میں ایہنوں پھڑ کے بہہ جاؤں گا۔ ہاں۔ بھا جی، تسیں پاگل ہو جے تسیں مینوں کرن ڈئے ہو پاگل؟ ایہنوں تسیں کتھے پھڑ کے بہنا تسیں؟ میں ٹینکی پئی اے نا، اچھا۔ پچھے پھڑ کے بہہ جاؤں گا۔ تسیں انج کرو، میں چلاؤنا، ایہنوں کہہ پچھے دوڑ کے آ ذرا۔ دوڑ کے آ۔ اسیں 25 لکھ روپیہ لایا، ساڈا معصوم جانور، معصوم جانور۔ تے دوڑن لئی چنڈ ماردی تیرے مارنی توں۔ چل آ ساڈا بچھا لے۔ جانور لے لیا، تیرے کول پیسے خرچن the time ہے نئیں گا۔ تینوں کہیا آ گڈی تھلے واڑ۔ او گڈی کتھے تھلے واڑ؟ توں اوہنے بہنا ای بہنا۔ او یار، جو بہہ کے گڈی جاندی رہنی اے۔ چل یار، بہا یار توں۔ اک منٹ بھا جی، تسیں پاگل ہو تسیں، کی گل ہو تسیں؟ او بہا یار۔ چل۔ آہو، چل لے جاؤ، لے جاؤ ایہنوں کتے۔ اے چل، چل بہا، او دیکھ لا، او بہن لگا، او بہن لگا۔ او بہن لگا، ڈھڈ نہ مار دے، بہن لگا، جانور دا کیہڑا او توں بہا ایہنوں اوئے۔ ایہنوں کتے۔